دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلوں کا ہے سو متجاہت رکابی وضیفوں کا ہے سو کنتو من البلاد۔ یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ یا مسخر و سخر لی بحق دم المظلوم علیہ السلام۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صاحبان ایمان ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر وارثان ایمان دی عزت بآواز بلند صلوات ماشاءاللہ۔ محمد وآل محمد۔ اپنے اپنے مریضاں دی شفا یابی، مرحومین دی مغفرت، شہدائے ملت جعفریہ دے بلندی درجات، اسیران ملت دی رہائی دی خاطر بھی پورے خلوص نال آل نبی تے بآواز بلند صلوات۔ وارثہ ذکر پاک، وارثہ صفِ عزا پاک سیدہ سلام اللہ علیہ دے ورود پاک تے سر جھکا کھاں بند کر کے درود پاک بآواز بلند پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ الہ العالمین بد صدق چہار دا معصومین علیہم السلام، سادات عظام موالیان حیدر اقرار، مومنین اکرام دا ذکر پاک دور نزدیک تو تشریف لے آیا۔ بانیان مجلس اعضاء، منتظمین و معاونین ذکر پاک دا پرخلوص ذکر پاک دا تمام بادشاہ دے تمام سناخانہ دی نوکری حقیر دے عجم و سخن عزت والی بارگاہ وچ قبول اور منظور فرمائے۔ ماشاءاللہ علی بادشاہ دا مومن نالوا دے جڑا مومن واسطے دعا منگے یا امین آکھے انہوں اپنے واسطے منگنا نہ پوسی میں علی عطا کر سا۔ تو ذرا کوشش کرنا جب دعا دی اپیل کیتی جائے تو آمین دی تکلیف سارے فرماونا۔ ہر مریض نو مریض کربلا دا صدقہ مالک شفائے کاملہ عطا فرمائے۔ الہی آمین۔ عرب اولاد دی جولی شہزاد علی اصغر دی پاک امہ دی خالی جولی دا صدقہ اولاد نرینہ نال آباد فرمائے۔ جو سادات و مومنین فانی جہان چھوڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے۔ جن مومنین مرحومین دے بلندی درجات واسطے چودھری مشتاق صاحب انہاں دے عزیزان نے ذکر پاک دا تمام کیتا ہے، مالک انہاں نو شہدائے کربلا نال محشور فرمائے۔ جتنے مومن ٹورائن قدم قدم تے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے۔ اچھی آمین اتنی آنکھنا ممبر پاک تک آواز پہنچے، پتہ لگے ہر دل دی خواہش اور حسرت ہے موت تو پہلے حضرت امام حسین علیہ السلام دے ہر ماتمی عزادار نو مالک اللہ دے گھر دا حج اور حسین دے شہر دی زیارت نصیب لائی آمین۔ زندگی دے آخری ساتھ علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہوئے۔ جگڑے مک جا سن جدو مالک پاک آکے حکومت سنبھال سن بنیاز اللہ اپنی عزت دا صدقہ حضرت ولی الامر امام زمن علیہ السلام دے نزول پاک اجتاجیل فرمائے۔ چھویں امام دا فرمان ہے، اصول کافی دی حدیث ہے، میرے بادشاہ دی دعا دی قبولیت اس وقت تک رکی رہندی ہے جب تک دعا گو اپنی دعائے ساڑھے تے صلوات نہ پڑے۔ قبولیت دعا دی خاطر درود سارے پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حسین گھر سے خدا کو بچانے نکلے تھے۔ یہ ذکر پاک کیوں ہے؟ گلی گلی ماتمداری عزاداری کیوں ہے؟ کچھ لوگ آتے ہیں بس اللہ دا کرم ہے تے جگہ جگہ تے ذکر حسین ہے۔ میں اللہ دے قرآن دی روح نال
چاچا جی 4 سطرہ تواڈی جھولی چ پہنچا کے تے اے دسن لگا جو ذکر پاک ہون دی اصل وجہ کی ہے۔ اللہ دے قرآن وچ فیصلہ ہے اذکرونی اذکرکم، اللہ فرما رہے ہیں تم میرا ذکر کرو، کیا بات ہے، میں تمہارا ذکر کروں گا۔ بھائیان پوری توجہ، اللہ دی کائنات وچ حضرت آدم تو لے کے قیامت تک گزرے ہوئے موجودہ یا پھر آن والے اللہ دے کسی عبد نے اللہ دا ذکر ایسا نہیں کیتا جیسا حسین کیتا ہے۔ کیا بات ہے، کوئی صفحے انبیاء وچ وکھا دیو اللہ دا ذکر انج کرن والا جے خنجر تلے سجدہ دیتا ہوئے نیزے تے قرآن پڑھے ہوئے، نہ ایسا اللہ دا کوئی ذاکر ہائی نہ ہے نہ پھر ہو سی۔ حسین اپنا حصہ اذکرونی والا پورا کر چھوڑیا۔ غلام شبیر شاہ جی ان باقی حصہ رہ گیا اللہ دا۔ حسین گھر سے خدا کو بچانے نکلے تھے اور اب حسین بچانا خدا کی باری ہے۔ اذکرونی اذکرکم مجلساں کیوں ہو رہی ہیں؟ پوری توجہ رہے، حسین گھر سے خدا کو بچانے نکلے تھے اور اب حسین بچانا خدا کی باری ہے۔ اور گلی گلی میں اگر ہو رہا ہے ذکر حسین، کرم نہیں ہے یہ اللہ کی ذمہ داری ہے۔ باجماعت بولنا، شاہ بولنا ہے دری تھوڑے سنن دی کیا بات، چونکہ وقت اتنا ہی رہ گیا جو نماز عشق دیاں ساریاں رکعتاں مناسب وقت مکمل کرنی ہیں۔ میرے بادشاہ پاک دے بڑے عزت والے مداح خانہ دی ایک طویل قطار ہے جنہاں دا میرے بعد خطاب ہے، اور سارے میرے بزرگ الحمدللہ حکم دی تعمیل ہو گئی، تواڈیاں زیارتوں ہو گئیاں۔ چونکہ قبلہ گفتگو کر رہے ہیں ماتم تے، صرف یہ نہیں آدھے جو مجلس ٹھیک ہے ماتم ٹھیک نہیں، بلکہ ماتمی نو ماتم تو روکن واسطے بندے آدھے نہیں نہ کرے اجے ماتم گناہ ہے۔ ایک کی میں بات کرنی ہے، او دے بعد میں مصائب شروع کرنا ہے۔ روک دے کس طرح؟ پہلے دا دن خون لڑاؤ نہیں، زمین تے ضائع نہ کرو، بلڈ بینک چ دے دیو۔ تواڈے کول بچت ہے چوئی صاحب ساڈے ال اتھے صرف ہو سی فتوے دی چھوٹی موٹی دکان تے میں اس ضلع در آنا لا جتھوں فتوے بابا جی خلق ہو کے گواہی دے سو سید بزرگ عالم دین بیٹھے، بلکہ تھوک دے حساب نال ملک تقسیم ہوندے۔ اگے جی اچھا اگے پیچھے 11 مہینے بلڈ بینک یاد نہیں، انسانیت دی خدمت باقی 11 مہینے یاد نہیں، چند محرم دا چڑے فتوے والے آگے جی خون بلڈ بینک چ دیو۔ میں مولوی صاحب نو آکھیا ماتم میں خون دا کرداں، او میں کردہ راسا میں چھڑنا نہیں، تیرے آکھن تے بلڈ بینک چ خون دینا تو لکھ کے دے، میں پاک بطول دے پتر دا نوکر تے ماتمیاں بطول دے پتر دے ماتمی دا خون بطول دے دشمن نو تے نہ لگ سی۔ شاباش شاباش، کیا بات ہے۔ دلیل بھائی جان میں اتنی وزنی حوالے کر کے جاونی خون دے ماتم تے چٹ آئی کیونکہ قبلہ کول بھی وقت نہیں، تواڈے سنن دی کیا بات ہے جی۔ آدھن دی ماتم گناہ ہے، ذرا جڑا آکھ دے ماتم گناہ ہے اس تو تعریف پوچھو، گناہ آکھ دے کس نو ہیں؟ چل مشتاق صاحب ہر مولوی آکسی، ہر فقہ دا مولوی آکسی وہ کام جو چھپ کے کیا جائے، بعد میں چھپایا جائے اور پھر انکار کیا جائے، اسے گناہ کہتے ہیں۔ جڑا کام بندہ چھپ کے کرے بھائی جان، کر کے چھپاوے بعد وچ مکرے، انہیں چور دی سزا پڑھ دے پہ نا۔ قبلہ رضوی صاحب مثلا ایک بندہ اتھے باہر کھڑی گڈی چ کوئی شے چراونا چاہتا ہے، وہ پہلے کوشش کر سی جدوں میں چوری کراں میں نے ویکھے کوئی نہیں، پھر جیڑی چیز چوری کر سی انہوں چھپے سی، تے جے بعد وچ نو چک والے ملک والے جیلہ والے کوئی پوچھ سی چا بھائی چوری توں کیتی ہے، وہ آکسی جی نہیں، پاویں چٹے دن نوں پھڑیا جاوے، جتنے تک پولیس دا 10 نمبر والا لتر نہ لگ سی، چور آکسی جی نہیں میں نہیں کیتی، باویں سامنے ہاتھ چوری دا مال ہووے۔ چلو جتنے جاگ دے بیٹھے انہوں نے میں دعا کر لی، گناہ وہ کم ہے سید جڑا بندہ چھپ کے کرے، کر کے چھپاوے تے بعد وچ مکر جائے۔ کریم کربلا دے سجدہ والعصر تو روز محشر دی صبح تک میں نے ایک ماتمی وکھا جائے ماتم چھپ کے کیتا ہے، کر کے چھپایا ہے، بعد وچ مکریا ہے۔
ہاتھ اونچے ہوئے ہر بندہ عبادت کرے یا علی علیہ الصلوۃ والسلام. چونکہ مجلس ہے چیلم دی قبلہ میں پڑھنا ہی ماتم ہے. خدا علم صاحب وچ ماتمی ہلکا پڑھنے 4 منٹ مگدا خون دے ماتم تے دلیل بزرگاں تو دعا حق بنے بزرگ دعا کرنا. جوان جڑے ماتمی ہو تواڈے تو جتھے جتھے کوئی دلیل منگے آج دے بعد انہوں آکھنا ہے پہلی تا گل ہے ماتم بھی صحابہ دی سنت ہے. خون دا ماتم پاک نبی دے صحابی دی سنت ہے. اگر خواجہ ویس کرنی نو دان تروڑن تو رسول روکے آئے تے آکھے بدعت ہے پھر اسی بھی نہیں کر دے. تے جی ویس کرنی دا ماتم اللہ تے نبی نو اتنا پسند ہے جو جنت چو کیلا نازل کیتا ہے. تو پھر یاد رکھ خون دا ماتمی ہو عزت اللہ جہندے واسطے اللہ دنیا تے جنت دے پھل نازل کرتا ہے. میری مجلس پاک کسرت نال بیٹھے حسن چاہتے جی شام دے ظاہر پوری توجہ رہے جی. میں فقیر دی محفل وچ باون والے بندے اچ بات پیا کردا اور یاد رکھنا دین فقر وچ ہے. علم ترائے بالش تے امام دی حدیث ہے علم ترائے بالش تے ایک بالش جیڑا پڑھ لے دی زندگی تے کافی. بادشاہ فرما رہے ہیں جیڑا 2 بالشت پڑھ لے وہ دعوے کرن لگ ویندے اپنے آپ نو ساڈے جیسا سمجھن لگ ویندے. تے حجت خدا فرما رہے ہیں جیڑا ترائے بالشت علم دی گہرائی تے پہنچ جائے وہ فقیر ہو ویندے. فقیر ہوندے جنوں طلب دنیا نہ رہے. توجہ رکھنا تے نتیجہ وصول کرنا. ایک صلوات اونچی آواز نال پڑھ لو. حضرت یحییٰ نبی دی قبر شام بابا جی تائید فرمائش پھر دورا رہے ہیں. حضرت یحییٰ بن زکریہ علیہ السلام او قبر ہے انہاں دی شام دے دربار وچ تے پورا وجود دفن نہیں نبی دا صرف کٹے ہویا سر دفن. میں مجلس لمبی نہ کراں. حضرت امام حسین علیہ السلام اور یحییٰ نبی دے درمیان کچھ مشترکات ہیں کچھ چیزاں مشترک ہیں. ویسے یحییٰ ریت حسین سردار ہیں. پیچھے کوئی بانیاں تے فتوہ لاوے کو بعد اچ میرے تلاوے میں جواب پہلے دیتی ونجا یحییٰ یقیناً نبیاً یقیناً جنتیاً تے جنت اچ باویں نبی ونجے باویں دنیا دا عام بندہ ونجے جنت دا سردار حسین ہے. جس بھی جاننا ہے اس ریت بان کے جاننا ہے. کچھ مشترکات ہیں بڑی وزنی بات میں چوری مشتاق سے میں حوالے کر رہے ہیں جی بالکل نتیجے تے پہنچ گیا. مشترکات کے دوہاں دے قتل دی وجہ ہک آئی. دوہاں دے دور اچ بادشاہ فاسقن. یحییٰ نبی دے دور دا بادشاہ بھی چاہندا ہی بہن تے بھرا دا نکاح جائز ہوئے حرام رشتے نال نکاح جائز کرنا چاہندا. امام حسین علیہ السلام دے دور اچ تخت تے بیٹھے ہویا چاہندا ہی جو بہن تے بھرا دے نکاح دی اجازت ملے. توجہ رہ جی پتہ نہیں کتنی مجلسیں اس سے بات تے پڑھ سکی دیاں جی میں پیا دین رضوی صاحب بھی حسین صرف ساڈا نہیں حسین ساڈے ذمہ لا کے آپ یزید اللہ نہ بن. پہلے یزید دا کردار پڑھ پھر حسین نال دشمنی کر. پوری توجہ رہے. یہ الگ مجلس زندگی باقی ملاقات باقی بہت جلدی نال نتیجہ پیا دینا. دوویں پسے گردن شہید ہیں. دوواں بادشاہ کے جھکن تو انکار کیتا ہے. دوواں دے قتل دے بدلے چ ہزاراں لوگاں دا قتل ہے. دوواں چ مشترکات ہیں. جداں یحییٰ نبی نو قتل کرن دا بادشاہ حکم دیتا پوری توجہ کرنا. یحییٰ نبی کہ یاد رکھنا میرا خون جتھے زمین تے گرسی اتھوں مٹی چوں خون اتنے تک نکلدا راسی جب تک میرا ہر قاتل کیفر کردار نو نہ پہنچے. میرے قتل شامل خاموش رہن والے مدد کرن والے اجنو آج کل سہولت کار سدیں دے جب تک وہ سارے انجام نو نہ پہنچے میرا خون زمین چوں نہ رک سی. وہ وقت بادشاہ طریقہ بنایا اس ایک لوہے دا تاشت منگایا. اس آکیا تاشت اچ نبی نو قتل کرو نہ خون مٹی تے جاوے نہ مٹی چو خون ابلے. جلاد نے آ کے تلوار رکھی اس گردن کٹن دی کوشش کی تھی. خون دا فوارہ ابل کے تاشت تو باہر مٹی تے جا گریا. جتھے مٹی تے خون گریا زنجیر دا ماتمی خون دا ماتمی توجہ کرے. 5 بزرگ دعا کرنے 2 ماتمی دلیل یاد کر کے ٹر جاویں میری زندگی دی نجات واسطے کافی. پوری توجہ رہے. اندر باہر اللہ ہر بندہ خون گریا زمین تے اپنا جرم چھپاون واسطے
وقت دے بادشاہ ریت نو آکھے اتھے مٹی پہندے رہو، لوگ آندن مٹی پہندن، حتیٰ کہ مٹی دا پہاڑ بن گیا، خون نہ رکیا۔ پوری توجہ جی، پوری توجہ، اللہ تواڈا بھلا کرے۔ مٹی دا بھائی جان پورا پہاڑ بن گیا، عزیزان محترم، خون زمینی چونجے نکل دا رہیا۔ اللہ اس قوم تے ایک بادشاہ مسلط کیتا جدا نام آئی بخت نصر، اس یا دا انتقام لونا شروع کیتا۔ روز اتنے تک تخت تے باندھا نہیں جتنے تک داوی گردنہ کٹیندہ نہیں۔ بھائی جان ایک شاعر دی اولاد ہو، ایک بزرگ مدا خان دی اولاد، پوری توجہ رہے۔ ایک دن جتنیاں بھی گردنہ کٹیا، پھر فوجی بھیج دائی، جاؤ پتہ کرو خون رکیا۔ فوجی آگیا دین جی نہیں، پھر اور مجرم بلندائی، اور قتل۔ بالآخر ایک دن 10 لوگاں دی ایک جماعت آئی، جیندے ایک بڑھڑی عورت آئی۔ جی میں رضوی صاحب فرما گئے نا، وقت کوئی نہیں چکے وقت نہیں، تو تسی بھی سمجھنو ایک بڑھڑی عورت آئی، دربار والے نے سفارش کی تھی۔ چوئی صاحب توجہ، انہاں کہا جی یہ مرد مار دے، عورت چھوڑ دے۔ بخت نصر آکھے نہیں، اگر نبی دے قتل چیدہ ذرا جی ابھی حصہ ہے تو اس نو معافی کوئی نہیں۔ وہ عورت آدھی ہے تُسا قتل کرنا ہے تے میں قتل ہونا ہے، میں ایک جرم دا اعتراف کرنا ہے۔ پوری توجہ، کیڑا جرم آدھی ہے؟ جتنے بندے نبی دے قتل شاملن انہوں نے اکسایا میں ہے۔ بادشاہ آپ تک چھوڑیا، اپنی تلوار نال اس بڑھڑی عورت دا سر قلم کیتا۔ بادشاہ سر قلم کیتا، ادھو سپاہی دوڑدا ہے، اسا کہ بادشاہ جس وقت دا اس عورت دا سر قلم ہوئے او خون رک گیا ہے، یعنی ثابت ہو گیا نبی دا قتل آئی، قتل حق تے باطل دے فیصلے واسطے آئی، خون زمین تے گیا، اتنے تک مٹی چو خون چلنے جتنے تک سارے قاتلان دا انجام نہیں ہونا۔ انہا حق بندائی جی میں یا تے حسین دیاں قدرہ مشترک کن، کربلا دی مٹی تے جتھے جتھے حسین دا خون آئی او اتنے تک ابلدہ رویا، جب تک قتل ہر ملوث بندہ قتل نہ ہویا۔ اللہ حسین دی عزت مزید ودائی، فرمایا حسین مشرق تو مغرب، شمال تو جنوب، ایک فقہ دنی ایک شہر دنی، حسین ہے انسانیت دا حسین۔ اللہ چاندائی جو ہار جاتے حسین دے بے جرم قتل دی گواہی ہوئے، کربلا دی مٹی تے اگلے سال دے چیلم دیں دعا کرو، دعا گھاٹے میری 70 دا وزن زیادہ ہے، کربلا دی مٹی تے چوئی صاحب جتھے جتھے میرے بادشاہ حسین دا خون آئی، اللہ اتھو اتھو مٹی چاہ کے ماتوی خلق فرما چھوڑے۔ بھائی کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہون ماتمی دی کانڈ چوں کربلا دی مٹی والا خون اتنے تک نکل درانا ہے جتنے تائیں منتقم آکے حسین دے سارے قاتلانوں قتل نہیں کرنا۔ شاباش، سلامیں نہ اٹھ دے ہتھاں۔ یاد رکھنا جیڑا ماتم کر دے با غلام شبیر شاہ جی اور رکدہ نہیں، خون دا ماتم کرنا اللہ فتوے تو رکدہ نہیں، جیڑا نہیں کردہ وہ کدی کرسی نہیں۔ وہ دی وجہ ہی یہ خمیر، جے خمیر اچھ کھا کے کربلا ہے تو خون رکنا نہیں، ہمیں اتے منا مٹی پا چھوڑ، تے جے خمیر اچھ کربلا دی مٹی نہیں تو پھر اس بندے ماتم کرنا نہیں، ہمیں وہ دے اگے قرآن لے جا۔ 36 شارنج برادہ ماتم کیتا ہے علی دی تھی۔ میں صدقے خلوص ہے میرے قبلہ دا، میں پہلی سطر ہی آکھی تے میری مجلس ہو گئی، جو بین برادری میرے تے آتا ہے۔ کوئی شیعہ کسے کو ماتم دا فتوہ نہ لوے۔ میں دو علماء دے سائج پاک ذری دے سامنے باوضو غلاف کعبہ تو ڈھیر عزت ہے جس سے میرا ہاتھ تھے، تن فتوے دی ضرورت ہی نہیں، کوئی آکھے فتوہ تو ہر بندے نو آکھے ماتم جائز نہ ہویا تو دو امامہ دے سامنے علی دیاں دھیاں بہوں ماتم کیتا ہے۔ توڑیاں دھیاں دے پردے سلامت ہوں۔ بھائی کیا بات ہے، منع کر دینا بزرگو، حق بندہ یہ انجیوں سمجھو۔ آج دی مجلس ہے بزرگاں دے سامنے بھائی جان اللہ جھولی آلے دی زندگی دراز انہیں سونا بیٹھے رہن دے، تو اس صاحب توڑے بیٹیاں دی زندگی ہوئے، توڑیاں نسلہ 12ویں دے انتقام شروع ہوں دے تائیں، غریب دی ازاداری تے ماتمداری نصیب ہوئے۔
شبیر دی اما روون والے نو کسے دا محتاج نہ کرے. اج دی مجلس وچ میں پہلا ماتمی ہلکا تے نوواں پڑھنا ہے. باو جی یہ چیلم دے مہینے چ میں جتھے پڑھے 2 جگہ تے تسی بھی گواہو اسا رج ماتم کیتا ہے تے ایڈے روحانیت والے ماحول وچ ہو نہیں سکدا. 20 سفر 2 دن باقی ہیں نا چیلم میں. میں چیلم پڑھنے 20 سفر سوے پہر تے سورج زر خرید جاگیر دی حد تے حد دی بھائیوال دا محملہ رکیا. مخدومہ توڑی ہے توڑی حج قبول فرمانا. میرا عشق ہے بھائی جان غریباں دے مسائب پڑھن تے رومن نال. میں انتظار چاہ اگر کسی دی توجہ سجے کھبے تو ذہن ہن کربلا لے ونجے. جڑا گیا ہی نا کربلا تو قافلہ شام. میں لو سمجھا ہاں ہاں بزرگ رو رو کے بیٹھے دن نہ ہوئے شام. بانی مجلس رومن والے سید مخدوم صاحب قبلہ 2 یتیم گئے ہیں حسین دے. ایک پتر ایک دی. پتر 24 سال دا دی 4 سال دی. من یقین ہے اندر باہر والے سارے ہائے کرے سو جو ماحول ایسا ہر روز مجلسہ چ ہوندا نہیں. جڑی 4 سالاں دی دی آئی وہ زندگی منگدی آئی. جڑا 24 سال دا پتر آئی وہ موت منگدا آئی. جتھے بازار وچ بھیڑ ودے آدے لم تلدنی یا امہ ہو میرا لم سجاد دنیا تے آیا ہی نہ ہوا. تے روز بین برادے زنجیر چم کے آدھی ای سجاد وقت سنیان کے پکھی وال وندن کدی میں ہی جیندی بلساں. تھی زندگی منگدی آئی پتر موت منگدائی آئے کر سکو تا جڑا موت منگدائی وہ جیندہ والا آیا. جڑی زندگی منگدی آئی وہ شام مر گئی. آفرین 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 مرحبا. پاک سیدہ آجر دے ون جی پاک مخدومہ جزا دے ون بی بی عزت دے ون. ہاتھ ماتم والا کمینے اگے جھکا نہیں ہوندا. میرا ضمانت نام ہے ماتمی واسطے جڑا رو پوے وہ آنکھ امام دی زیارت کرے سی. جدا ہاتھ سینے تے آونجے انشاءاللہ جتنی دفعہ سینے تے اتنی دفعہ غریب دی ذریع تے آوے. جابر ابن عبداللہ انصاری چاچا میرا 1 گھنٹے دا موضوع ہے جو جابر کی میں آیا کربلا سارا چھوڑ کے اتنا پڑھدا آج جالے دن ٹرے آئی کوفہ چوں. 17 سفر پیدل. اے جڑے پیدل قافلے پہ ویندن نا اے جابر ابن عبداللہ دی سنت ہے. اے زواری بھی نبی دے صحابی دی سنت ہے. اللہ دے کائنات امام حسین دا پہلا زوار محمد مصطفیٰ دا صحابی. اہل سنت بائی بدعت نہ آکھیں صحابیاں دی سنت ہے. اتباس دی نال ہے پیدل ٹرے 19 سفر آئی. دن چاچا جی لے گی آئی. بڑھڑا صحابی رسول دائی بینائی اکھاں دی گھاٹا سے نہر علقمہ تے کی تس وضو. چاچا جی وضو کر کے جتیاں لہائیں اس حد کربلا دے باہر تے قدم نہیں رکھیا. ہتھاں دیاں تلیاں کربلا دی حد دے اندر رکھ کے دے شالا اتھے میرے پیر نامن جتھے تیرے اکبر دا خون ہے. آزم اللہ اجورکم. حسین دی امت وڑے اجر اضافہ فرماویں. پاک سیدات وانو عزت دے من جی توڑیاں دیاں دے پردے ہو من. پھر بابا جی حد کربلا تو مظلوم دی مقتل تک جابر انجائن جی میں دامی علی دن حسین لان علی جا تو کشن علی جا تین آیا. یا جی میں ہر شب جمعہ امام زمانہ دادے دا سلام آ کریں دن ایک کونیاں تے گھٹنے دے بھار جد آئے نا تے جابر ڈٹھیاں تھوڑیاں قبراں تو اڈے لڑ دے آنسو دی قسم اتبا نوا دے تساں تمندہ سے بچیا کوئی نہیں تے قبراں بڑیاں تھوڑیاں اتبا دے کہ دساما جدہ دفن کرنے ان سجاد اتنا مجبور آئی وکھرے کر نہیں سکدا. یار تھوڑی سمجھ نوئی سلام. میں ساکت روایت چاچا پڑی کدی نہیں جڑا سمجھ کے ہائے کر سکے ادا نصیب. نتیجے تے میں پہنچن والا بیٹا لڑ دے تیرے آنسو دی عزت دی قسم. جابر آدھے ہون تو پیچھے ہٹ جا میں حسین نو وسدہ ڈٹھے میں تندسدہ حسین دی قبر کیڑی ہے. دو میں ہاتھ رکھیں سارتے تے جابر ساتھ مارے اینا یبن سیدہ پاک نبی دی زخمی دی دا پتر کتھے ہو.
نو چاک ملک والا لیں بلکہ پورے ملک دے ازاداروں وجہ صد مکہ نائی یا نیوی جا تو ہولے جی آواز آئیے جابر صد نہ مار جتھے کھلین 17 قدم گین کے ٹبے تو لیا آفرین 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 مرحبا اجرکم اللہ تم میری قبر دے نالے جابر آیا قبر دے چیلم دی رات چاچا جی جتنے بزرگ بیٹھے ہو اور جی پورے ملک کے رواج نا ساری رات شبیاں ذریعہ تیار کر کے ازادار ماتم کریں دن اے بھی پہلے چیلم تے سنت بنی پوری رات مکان دیتی ہے جابر رات دے پہلے پہرے حسین دی قبر چم کے آکھیس میں سنے سچے تو سوے دے رہے ہو تے اکبر نو نیزہ کھا گیا جابر سچے اکبر دی مکان واتا کہ میں اے بھی سنے ہیں امیر پیو دا نفیس پتر جیندہ ہائی تے گھوڑے بھاج گئے حسین آدن ہاں انج کھنڈیا ہائی 13 سالہ دا تے میں گڑڑی چایا غازی دے بازو کلم ہوئے تو تواڈی کمر ترٹ گئی سچے تو ساسگر نو ہتھاں تے تیر دا پانی پیوایا آدن ہاں میرا ایک دن نے ترائے واری کٹھے مولا جدہ تساں کٹھے ہو تا دھی آئی 4 قدمہ تے بین 70 قدم تے حسین آدن آؤ میں دی تے بین دے وے دیاں قتل ہویاں میں شہید ملت دی 70 یاد آ گئی جے ماتم کرو چا جتنے آئے کر دے بیٹھے ہو جن آنکھے چاہنجے کدی سوچے ہے شیعہ جیڑی 4 سالان دی دی اٹھاں تے گھوڑیاں تے فوج دی بھیڑی چورا بنا کے آ گئی وہ 4 قدم پیچھے کیوں کھلو گئی باو جی سید میں معاف کرنا امتی سارے ماتم کر کے سیدہ نو مکان دے وہاں شہید علم و ناصر پڑھ دے ہوں دے توڑے اوکھی لگ گئی آئی کس دے پیو دے قریب آ کے اتنی دور رک گئی جتھو تائیں قاتل دا ہاتھ نائی پہنچ دا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا ان بڑھ دیا مجلساں کربلا ان سننا ہی غریب دا چیلم نیو اس علاقے والے تیاری کر رہے ہو جی بسم اللہ کرا بابا نوکرہ بار بار نہ کھو نرم دل شیعج پہ اپڑ دا چھونا بیٹھے روندن ضروری نہیں جو میں پتھر پڑا اشاریاں تے بیٹھے روندن میں ادب پڑھن دا دیاں میں 14 سال مسائب پڑھ دیاں منبر پاک تے کدی کسے سید آدی دا نا نہیں چاہیا میری اوقات نہیں میں او دا نا چاہاں جنہاں دے دروازے دا پہرے دار عباس ہوئے میری جرت نہیں میں اس بی بی دا پاک نہ چاہاں جن دے 18 چو 16 براواں نو پتہ نہیں ساڑی بہن دا قاد کتنا ہے نو چاہ کے ذری دے سامنے چیلم سن کے رومن والے شریفوں رات گزر گئی صبح ہو پئی 20 سفر دی غریب دے چیلم والے دن پہلی مکان دیتی مولا میں یہ بھی سنے تواڈی پردے دی مالک بہن تواڈی حیا دی خالق بہن تواڈے بعد رول کے شام بڑا رونے قبر حسین تے آدھے ہا جابر سچے علی دی دید رلن دا سن کے آدھے اللہ دے نا تے دسو بھرا کتھے نے جندے سہارے تے بہنا ٹریاں جیو پہ ہائے کرن والے جنہاں دا ماتم تے دل بن گئے حسین پہ آدھن لگا وانجو تیرے سامنے 470 قدم تے میرے عباس دی قبرے ہائے کرن والے شریف حسین پہ آدھن لگا وانج پر بھولے نہیں میری فوج سب تو اچھا قادہ ہی عباس دا سب تو چھوٹی قبر ہی غازی دی مرحبا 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 اجروں رات سوچنا میں کی پڑے ہے جہندہ ایڈا اچھا قادہ ہی بھائی جانو دی اصغر تو چھوٹی قبر کیوں ہے رات سوچ لمنا تے میرے عباس نو گلہ نہ دے میں او دا جگر آج تک زخمی ہے آئے جابر غازی دی قبر تے ٹردے آنکھیں اس مولا میں ہی کو سوال کر کے آسا میں شکوہ نہ کر سا قبر عباس تے ہاتھ تھے اولے اولے بیٹھا دے علی دا علی پتر اپنے دا اور دا حیدر اقرار غازی تواڈے ہوندیاں تے ویدیاں ان جڑے غازی ہو نہیں سکتا تو سمی ہو وہ تے انج لٹی جامن عباس آدن تو دا محرم اتھے ہمیں آتے ویکھیں ہمیں کیویں ہاتھ ملے دا بہن برا دی چوپے جو مجبور ہو کے بائیں کٹا کے ریت تے سم گیا جابر میں مجبور نہ ہوا نہ انج مریویں نہ ہو انج رلے نہ توں دا صرف زواری کرنی ہے یا کاربلا رہ نہیں جابر آدھے جتنے تائیں حسین نٹورن میں غریب دی قبر مجاوری کرنی ہے غازی پیادن بزرگ ذاکران تو جنہیں 17 سنیاں نو جولی پہلاو عباس پیادن بندے سواریاں تے گزر دن میرے جگر دے زخم ڈکھ دن
آج دے بعد جتنے تائیں ہیں نگری دے احترام واسطے قانون تو بنا چا سواری تے سوار ہو کے کوئی نہ گزرے. جڑے تیار بیٹھے ہو ماتم واسطے عباس آتے ہیں ہر کسی دیوان منت کریں تے یاد رکھیں 42 معامل لے کے سجاد گئی ہے شام. سجاد والا میں انہوں نے روکنا نہیں اور کسی نے آمن دیونا نہیں. انہاں گلہ چوی سفر دا سوے پار تے سورج آیا جنہوں نے مضمون دا پہلا لفظ یاد ہے پھر پیادا وی سفر دا چوری مشتاق زین جی سوے پار تے سورج آیا زر خرید جاگیر دے بننے تے آدھی بھائیوال دا محمل رکا. کاربلا دی ساری دھرتی اچ زلزلہ آیا جابر قبرہ تو اٹھ گیا دے اللہ جانے کائنات دا قرار بے قرار کیوں ہو گئے اے زمانے دا سکون بے سکون کیوں ہو گئے انہیں غور نال جابر ڈٹھا اترائے محمل معاملہ دے پھٹے ہوئے پردے جھوکی ہوئی کمر آلہ مہاری ہاتھ دے سہارے نال غور نال ویک ویک کیا دے اے ہوتے نہیں اوتے 24 سال دا جوان آئیے تا کوئی 100 سال دا بڑھڑے شاید نگری کب دی تاں پئیے ہون جو عباس آکھے سواری تے کوئی نہ ہوئے اسے سوچے جو دوڑے آئے راہ تے اپنے آپ نوادہ ہے آج ہے مسافر دا چیلن اے دے با پردہ معامل دستے نے کوئی بڑا وڈا شریف رو لیا ودہ ہے اے دی منت کر کے لے آساں کاربلا انان غریب دا کسن تیوریاں بہنہ دا رولن سنے ساں اے میرے نال رال کے رو کے ماتم کرے سن غریب دے چیلم دی رسا مدہ ہوئے سی اسے سوچے جو دوڑے آئے جوانی کے سنے ساں حکم جدہ نیڑے آئے نہ جوانہ ہوتے سجاد دی ڈٹھی ہے حالت چاچا جی جھکی ہوئی کمر اکھاں خون سار تو پہرہ تائیں جوانی مانے پتر زخم جوش مک گیا سیر جھک گیا جابرہ دے بندے خدا کدی پہلے گزرے ہو جواب سن سو چاچا جی سجاد رو کیا دن جیوں میں گزرے ہیں شاءاللہ کوئی نہ گزرے جابرہ دے ہاں مسافر ہے بڑی سخت زمین آئی پر ہونے دی سختی مک گئی تھے کیتی ہے 2 بہن برام محنت اے بن گیا ہے مولا جتنے او مجلس سید تو اڈی منت پیا کردہ تو ساں ضرور ہائے کرنا امتی مکان دیونا جابر توڑے ضعیف آئی بینائی گھٹ آئی چاچا جی معاملہ لے پاسے کانڈ کر کے سیر جھکا کر کے کانڈ پیچھے اشارہ کر کے آدھے ہونے مولا اتھو دا قانون ہے جے توڑے پرددار ٹور سکن تا اٹھ بہاؤ جا واہ بھائی واہ پردے دارانو لاؤ چا نگری دے قانون دا احترامی کرو زواری بنو تے جے اے نا ٹور سکن تا 9 میل بارو واللہ مار کے گزر جاؤ پوری مجلس جس بندے سینڈ تو آئے نہ پنی ہوئے وہ تیاری کرے 9 میلان دا نام آیا سجاد زمین تے بہ گئے غازی دی قبر آلے پاسے اشارہ کر کے آدھن چاچا کتھوں دے دستورے دشمن دے بازار چی پیدل اے ڈرے توانو بچا کے اپنے پتر دی نگری چاہ کے پیدل علی دی تھی مرحبا مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ میں نہ کرن زبار میں نہ کرن 1000 دفعہ پڑھا نگری جو کمبی ہے نا تے سجاد زیادہ روئن پہلے مام علی جوالیہ فرمائے میں تن 36 مقتل گاما چاوکھا بچایا ہے سجاد مکی منزل تے ڈھیر نہ رو انہوں ذرا میرے معامل دے تلے بھیج میں شرابیاں نال بول دی رہی ہیں تا نانے دا صحابی ہے میرے عباس دا نو کرے شاباش شاباش تو اڈی سمجھ دے تھک نہ پہو وہ تا مصائب سنا ماں کیوں بانی مجلس تو اڈی مجمع سنن دی گنجائش ہوئے تا میں مصائب پڑھانا تا مجلس ہو گئی چاچا جی پڑھا بزرگان دا ماتم جابر آئے ماں ملتلے عالیہ جلالج فرمائے جڑی گل بیمار نال کیتی ہے دو راہ سیر جکا کر کے آدھے مخدومہ معظمہ پرددار میں جھنک تے کوئی نہیں دیتی اللہ جانے تو اڈا سالار رات کیوں روئے واہ بھائی واہ آفرین مرحبا حسین دی اممہ آجر دن میں تے صرف اس نگری دا قانون دسے ہے جے ٹور سکو تا لے آؤ جے تسی نہ ٹور سکو تے باروں گزر جاؤ علی دی آلیہ بیٹی دوسرا سوال کیتا ہے قانون تیرا بنے ہوئے جابرہ دے بی بی میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم ہے شام تک رو وہ توڑا رومن گاٹے محنت دی سطر قبلہ وڈی ہے جدا آکے اسنا بادشاہ دے جرنیل دا حکم ہے مامل دے پاوے نو سجدہ گاہ بنا کے اتے متھر آکے علی دی دیا دے نال الحمدللہ چلو میں رول گئیاں محنت نو رانگ لگ بے
جدہ ٹری آئی مسافر تے غریب پیسہ دیندے آئے جدہ آج میں ولیاں بادشاہ تے جرنیل مرحبا مرحبا عظم اللہ حجورکم میری محنت بچ پئی جیو پہ حائد آجر حسین نماد نے بی بی آدن تعارف کرا بادشاہ کونے تے جرنیل کونے آدھے بسم اللہ الرحمن الرحیم بادشاہ دا نام حسین تے بی بی جرنیل دے بڑے نائن عالیہ فرمیندن جتنے یادیں نہیں سنا آدھے بسم اللہ الرحمن الرحیم بی بی علی دے علی پتر دا حکم ہے کوئی نوکر دی منہ تو براد عزت اللہ نا مدت بعد سنیا جوانی مانو مسائب جے ناراض نہ ہوتے بہ جاؤ میں نہیں چاہتا جس با جماعت نماز اچھ کھلا لاوے میں ہاتھ بھی بندہ آزادار و ناراض نہیں ہونا مسائب اچھ بیٹا جگہ پسند نہیں کریں دی میں نے علمہ دی عزت دی قسم ہے جدہ سجا دیا میں نتھے باندھن جتھے مومن جتیاں لہا دن اللہ دی کائنات تے رات رومن علی امام تو وڈا امیر ہے ہی کوئی نہ تو کرو ماتم دی تیاری اپنی جولیاں پھیلاؤ شبیر دی پاک امت واڑے تے راضی ہوں میں دعا اللہ جملہ شروع پہ کردہ دے علی پتر دا حکم ہے سونا نہ سن کے دن واتا کہندہ حکم ہے ہاشمیاں دے ویڑے دے چاند دا حکم ہے واتا کہندہ حکم ہے حسن دے حسین دے نوکر دا حکم ہے واتا کہندہ حکم ہے علی دیاں دھیاں دے جوڑے بردار دا حکم ہے واتا کہندہ حکم ہے اکبر تے قاسم دے استاد دا حکم ہے وات آگ کہندہ حکم ہے حسین دی معصومہ دی دے ماشکی دا حکم ہے حوصلے نال چاچا بڑے حوصلے نال وات آگ کہندہ حکم ہے کاربلا دے تسیاں دی آس دا حکم ہے میرے سردار عباس دا حکم ہے 9 دفعہ نہ چاہ کے حکم سنایا سون علی دی تھی ماتم کیتا تے اچھا رو کیا دن اگر میں معمل تو نہ لواں تے واللہ ہی نہ مارا توڑا عباس آ کے میں نہ آکسی معمل تو لے آؤ تو سہائے کی تھی جابر سجاد دے قدمہ جان کیا دے بیماری دا واسطہ نے دسو تو سا کونو معاملے بردادار کونے سجادہ دے رہون کیوں پوچھ دے جابر دے جیڑی گل پئی کر دیئے وہ اتھے صرف علی دی دی کر سک دیئے اور کوئی نہیں واہ بھائی واہ ان حقائی ماتم دا چھلم تے جی جیڑی گل پئی کر دیئے امام علی وہ اتھے صرف غازی دی مرشد ذاتی کر سک دیئے اجا ایک گال پئی ہوندی آئی اتری جے امام علی جو ایک چھوٹی جائی مستور رکھے باکر جیوی میرا اٹھ بہا کرسو ماتم ملکوال دے علاقے دے شریف میں بھائی جان اجازت ہے میں لفظ مصائب دا کا جدا آواز آئی نا کرو سوال بی بی ہے کون مسلم دی یتیم دی ہے ہولے ہولے پیا دی اون نلویں نو سردار نسن نوکران دی اولادا میرے مامے دا حکم ہے میرا اٹھی بہا میں نے مامے دی قبری لکھا میں منت کر دیا کوئی حکم ہے تا واپس لے لاؤ بہن تھک کے ولی آندی نے آفرین آزم اللہ حجورکم من حق با جماعت رون دا عالیہ فرمائے میریاں دھیاں جلدی تیاری نہ کرو میں شرابیاں دے حکمہ نال بازاراں ٹر دی رہیاں میری زندگی دی حسرت آئی کدی عباسی کوئی حکم دے سی آج غازی دا حکم منن دا ویلا ہے میں عباس دا حکم من کے ٹر دیاں متا میرے بھرا دے زخمانو چین ملدا ہوئے عزت آلے کتنے بندے اس مجمع چندر بار گیٹ تک ہائے کر سکتے چوئی صاحب میں نہیں جانتا 70 اس تو وڈی مصائب دی میں نہیں پڑھ سکتا پہلا قدم بھیراواں دے چیلم والے دے آڑے بین دا نگری دے اندر آیا 72 لاش بغیر کفن دے اٹھی ہر کپے گالے جو آواز آئی تیری مہربانی ساڑھی محنت بچا کے واللہی اللہ مان مرحبا مجلس میری مکمل یہ سن سکو تو میں علی دی دی دا نوہ پڑھا یہ سینے تیار ہو گئے انتا 10 پہلا ماتمی حلقہ کتھے سجادہ کے پوپی اممہ سامنے دعا منگنا رضوی صاحب بھی دعا منگویں دے پہن بھائی جان دعا منگنا شاءاللہ بہن بیراواں دے شہر آوے جب بیرا جیندے ملن بہن بیراواں دیاں قبرہ نہ ویکھے میں تینج پڑھتا رہنا پیک کے قبرستان چلی دی داخل ہوئی تے اللہ دی کائنات تے ہکو قبرستان کربلا جڑا ایک دن چ بھری گیا ہے نہ تا قبرستان بنی دیاں صدیاں تے سال لگ دے نے ہکو قبرستان ہے جڑا سیدان دے جنازے نال پر ہوئے ہکی دن چ قبرستان چ عالیہ داخل ہوئے مدت بعد رلی ہوئی بہن بھرا دی قبر تے آئی حق بندہ ہی نہ دسیا دربار کی ہو جائیں
حق بندہ ہی نہ دسیا میں وزنی زیور پائے جوانی مانو چاچا جی حق بندہ ہی نہ چوئی صاحب دسیا میں بازاراں چوکھی ٹریاں کیڑی توکل علی دی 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 اذا تعالی انہاں دربار دسن نہ بازار نہ آکھیا میں اوکھی ٹر دی رہی ہوں نہ آکھیا اس بغیر چاہتے زندہ ہونا ہی نہیں دسیا میں پتھر جلیں دی رہی ہوں اذا تعالی جدہ ویر دی قبر نظر آئیے ایک قد سجاد دنب کے دو جبا کر دنب کے بھرا دی قبر دے رکھے آلے آلے بیٹھیا دیئے توڑے رل گئیاں امان سنبھال میں تیری نسل بچائیاں میرا مرحبا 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 این حقائی جو ہون رنے ہو ان چاہنا مجھے لمت ماتم کرو جو ہون رنے ہو بزرگو سار چاہونا جو میں علی دی دی بیراما دنو اپڑے پترانو بہایس برا دی قبر تے واتا دیئے جے اجازت دے میں تمہیں جلالی علی برا دا سلام کی تھی اما واتا کہ تن شام دے حال سنے سا عزت علی ولی دی دی کلی نہیں ٹوری تریوی ماتمی اندہ پہلا ماتمی ہلکا بنے گنائی ماتمی 12 زخمی مستورہ 9 ڈرے ہو یتیم ایک سجاد تے ایک باکر جیڑی لوٹ چوہ پس ملی آئی اس چادر نال علی دی دی کمر بدھیے اذا تعالی کمر بن کے علی دی دی نوہ خان بڑی یتیمات مستورہ ماتم شروع کیتا جے ماتم کر سکو تے آلیا زخمی ہاتھ ودائن مان بھرا دی قبر آلے پاسے تے تاریخ دا پہلا نوہ پڑھ گیا دیا دیئے ہوئی سلام مسافرہ دا بسم اللہ جرنیل پھرا ہوئی سلام رومن دے حوصلے نال بھائی جی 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 بڑے حوصلے نال زخمیات ویر دی قبر الوداع گیا دے آندے نو ہوئی سلام مسافر دا بسم اللہ جرنیل بھرا ہوئی سلام مسافر دا سن سو جرنیل بھرا آئیاں شام دی قید نبھا ماتم ازادار دی شان ہے جی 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 نوکرہ 1000 دفعہ بڑا زخمیات ودا گیا دیا دیئے ہوئی سلام مسافر بسم اللہ جرنیل بھرا ہوئی سلام مسافر بسم اللہ جرنیل بھرا آئیاں شام دی قید نبھا میں صدقے ہوا نبھا بسم اللہ چاچا جی پڑھئے میں خیر بھائی وین اوپیا پڑھدان جستے میں چہلہ میں جوار صاحب مجلسہ ختم ہونیاں ڈٹھیاں غازی دی قبر کم بھی ہے جواب نہیں آیا وقت بڑی دیر بعد آواز آئی علی دی دی معافی مگدہ میرے شہر جٹورنا بھی ہے میں تواڈے واسطے تک کوئی نہیں آگیا ان برا دی قبر تے جھان کیا دیئے غازی پریشان نہ ہو میں ناراض تا کوئی نہ ہوئی میں تا خوش ہوئیاں تے غازی یاد رکھیں